بڑی مہربانی اللہ تعالی سلامت رکھے میں اجازت دوں گی بس اکھی اول پلڑ پیار تو آتھو مجبور لولا کریا ہے نہیں بڑی مہربانی قیوم صاحب مہربانی بیٹا سلام بڑی مہربانی جناب جناب حافظ ارسلان کھچی صاحب بہت بہت مہربانی جناب ملک محمد سعد خان سعودی عرب ہاں ٹھیک ہے جناب میں اکھی ملک ارسل اکھی اول پلڑ پیار تو آتھو مجبور نا کریا ہے نہیں اوئے ہوندی دیر سویر مسافری وچ دروازہ بند رکھیا ہے نہیں بڑی بہن ہوندی دیر سویر اے مسافراں نوں پتہ ہوندا ہے سفر کیویں ہوندا ہے کسے ہوندی دیر سویر مسافری وچ جناب ملک صاحب دروازہ بند رکھیا ہے نہیں او آندا ہے میری موت حیات دا مسئلہ ہے او لاجپالو بول وجیا ہے نہیں میں جو کشتی ساڑ کے وگیا اللہ پیچھا ہٹن دا میں لکھیا ہے اچھا بیٹھو میں میں تھوڑا نہ بیٹھا جی سو میں بیٹھا تھوڑا نہ تسی سارے دی میں فرمائش پوری جی میں وہ میں یاد کر کے تھوڑا نہ میرے کول اصل اج چیز کوئی نہیں میں نا اجے لا اتری دار دے گھروں نکلو دا تے پاس اجے ٹورے ہوئے ہیں اپ جی میں ایک جی میں میں نا ترتیب لال چلدا پیا لا جی ہاں باویں بیٹا دوڑا سوڑی پلا کر سال جناب ملک اظہر صاحب جناب میرے بہت پیارے بوسن ملک فاروق مرحوم دے بھائی جان اللہ پاک کو لال کروٹ کروٹ جنت دے وے لطیف صاحب تمام گرہائے صاحب آج جتنے میرے بیٹے اللہ پاک کو سلامت رکھے ملک صدام لتھوکا صاحب توجہ ایک لگ دے جو کیا میں باوے غربت ہے بلائی صاحب تاوی ساری زندگی تاہی لوکر تھوڑا لدے سی باوے غربت ہے باوے غربت ہے تابی ساری زندگی تیلو لوکر تھوڑا نہ دے سی کس حقیمت کاسا حسرات دا کدی خالی مڑا نہ دے سی تو انہوں آدھا ہے باب خوف حیار شریک کا دا آئے حاج میری لڑا نہ دے سی پر یاد رکھی بائی مار کے لگی آ جا کے تیلوی ٹوڑا نہ دے سی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی پر یاد رکھی بھائی مار کے لگیا جا کے تلوی ٹرن نہ دے سی توجہ اونوں آکھیا بھائی میری سنگت غریب نو پھٹ تو سٹے انشاءاللہ دیوڑی دے سے میری سنگت غریب نو پھٹ تو سٹے انشاءاللہ دیوڑی دے سے پتہ لگ سیا وقت دے بیلیا تو تھڈے جس ویلے سجڑ جلے سے تیلائی سگت حیات غریب دی سٹڑی اور لکا بے کے جدر سوچے سے باوے شرم تو واپس آنا سکیو سال یاد ضرور کرے سے بڑی مہربانی بیٹا یہ تا لمبا کام ہے بڑا جی جی میرے بیٹے ملک زہیر کھوکر صاحب جناب میرے بیٹے رستم جایا صاحب محمد سعد خان یہ دوڑا کچھ جڑا دے پہ رستم جایا چلو محمد سعد خان سعودی عرب تو لائیو چھوڑ رہا جی میرے بیٹے ملک انصر سجراد بہت پیارے دوست اسا چاولار وڈی کے ڈٹھا ہے پھکے سجر مرے دے بھاگ گئے
اللہ دی قسم اس دور دے وچ لمبا لگر سال یقین کرو بڑی مہربانی اس دور دے وچ جڑے چنگے لوگ ہیں خاندانی لوگ ہیں جڑے اچھے لوگ ہیں جڑے لگ دے تے خرچ کرن والے لوگ ہیں اللہ دی قسم ہے جڑے انہاں دے کھولو کھال دے نا او انہاں قبل اس دے دے جڑے انہاں دے کھولو کھال دے لو انہاں قبل اس دے دے واں دے چنگا بھائی ساڈا دا لگو ہے ہی بھائی جی او جس ویلے اے جملے کدائی آخر کوئی چیز بھی او دا زہر تو لازمی ہو جاتا ملک صداب جس ویلے اللہ لاج پالا دے کرلا دے آواز بجدی نا کدو پتا لگ وے بس حالو اے کے آدے اس لے او آدل بھائی اسا چاولا آر بڑی کے ڈٹھا ہے پھکے سجن مرے دے واگ گئے ہتھو ڈٹھو یا داڑا چایا ہی کئی نہ لتا ہیٹ او دے دے واگ گئے تے پر آواز کھیو لے واہ کبلا ملک صاحب پر آواز کھیو لے واہ کبلا ایا چرٹ کرے دے واگ گئے دکھ جدر حیات مکوڑیا سڑیا چوڑے بور سٹے دے واگ گئے بڑی مہربانی انسان نو خوف نہیں آتا ہے حیوانہ نو خوف آوے دے اسا مہربانی جناب مہربانی جناب بہت شکریہ میرے بیٹے لطیف صاحب گرایا صاحب اللہ دی فرمائش ہے بھائی اسا سبلی ہوش تا سنگتا دے سالو ٹھرک اولڑے پائے گئے اسا سبلی ہوش تا سنگتا دے لفظ ہوندے جی سالو ٹھرک اولڑے پائے گئے اسی اپنے زور تے پیگ سنگت دی اتحاد آسمانی لے گئے تے سکھا لال حیا سوا کے بائی تے ساری عمر تھپے دے رہ گئے او کیڑی زندگی ریت دے کوٹھیا دی زری پیر ہٹایا ڈہ گئے ٹھیک ملک انصار سجرا دی میرا شعر انہاں بڑا پسند ہے جدا پسڑے دل ملاقاتا دی تیتھو منگن خیرات آویلا جدا حسڑے دل ملاقاتا دی تیتھو منگن خیرات آویلا اکھی ٹھارر کار جناب دے دارتے زری پاور جات آویلا تی جدا مل کے ہٹنا قسم خدا دی پریشانی آوات آویلا او تیری لب دی اے میری لو لب دی اسے کار حیات آویلا جی جی